کوئی انتظامیہ جب عورت ہوئے تھے وہ کٹھے کٹھے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له ونشهد ان لا وأشهد أن محمدا عبده والرسول أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللہ اکبر لا الہ الا اللہ اکبر وللہ الحمد انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اللہ اکبر لا الہ الا اللہ اکبر وللہ الحمد اما بعد فإن أحسن الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار یہ فیضان نظر تھا یہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو عذاب فرزندی معزز سامی حضرات آج جذبہ اظہار کا دن ہے اللہ کریم نے ایام تشریف کے اندر سب کو محبوب عمل تکبیرات کو کیا ہے اور خصوصی جو تشہیر دی جماعت ادا کر کے بیٹھے ہو آج دے دن خون بہانے نو کیا گیا ہے کہ مینوں آج دے دن میرے رستے سے قربانی کرنا سب تو محبوب عمل ہے اور اتنا محبوب عمل ہے کہ جنہیں قربانی نہیں کی تھی سکت نہیں وہ چاند نکل دے اپنے نان بال نہ کٹائے اللہ کہنا اصول میں قربانی دا اتنا عظیم عمل نہایت مفصل میں خطبہ دینا ہے کیونکہ ساری قوم کا مزاج بن چکے ہیں کہ کسائی کو 3 گھنٹے ڈیکن فون کرن کے 2 گھنٹے اور مولوی جدو تقریر کرتا ادو انہاں دی جان تلی تے آئی ہوندی کہ 10-15 منٹ مولوی بولے اور پھر اسی گھر جا کے آزاد ہو جائے اوتھے کسائی پاویں 12 بجے تک لائن چلا چھڑے وہ برداشت ہوتا ہے اور عید کے موقع تے میں پورے پاکستان دی قوم نو دیکھیا بڑی وقت دی پابندی کرن گے اور جمعے دے اندر ادو آن کے جدو جماعت کھڑی ہوئی بھئی اللہ کے لیے ہمارے پاس ٹائم نہیں رہا جس نے تمہیں ٹائم دیا ہے یہ کرونا وائرس جس کو چھکی لگی ہے آکسیجن لگا اس سے پوچھو جا کر اس ٹائم کی قیمت کیا ہے اس سانس کی قیمت کیا ہے اور ساڑھے چی کو اور بڑا رواج ہے خطبہ نہیں کئی بندے سن دیتے ہیں چلیے جی جی وہ مولوی تقریر کر رہے ہیں پنجابی کی چلیا ساری زبان پنجابی ہے تے پنجابی جیسا دین دسنا ہے اردو زبان اردو چ دسنا ہے امام کعبہ دی زبان عربی ہے گلاں وہ یہ کر رہا ہے جڑیاں اسی کرنے پے صرف انہاں دی زبان عربی ہے تانوں یہ سمجھ لگدا ہر گل عربی چ کرن دے تے تسی خطبے نو پنجابی بنا دیتا وا بھی یہ صحیح نہیں تے نبی پاک نے کیوں کیا سی بھی جڑی عورت نماز علی حالت چ نہیں پر عید گاہ ضرور شامل ہو گئے آپ کے خطبہ سن لے توات شامل ہو جائے آپ نے فرمایا تھا مطلب ہے توات تک بیٹھنا ضروری ہے پر ساری قوم ہے
گھر جا کے 2 گھنٹے بیٹھے رہن گے، گپا مارن گے، چوک چکل ہو جائیں گے، پر جتنے نیکی ملتی ہے اتنے شیطان کی کوشش ہوتی ہے کہ 5 منٹ بیٹھنا۔ میں پہلے تاری ذہن سازی کرنا تاکہ تاڑے میرے دل جو فطور ہے نا پہلے وہ مکے شیطان کا کھانا خراب کر کے پھر میں گفتگو شروع کراں، کیونکہ شیطان ایسے 4 چفیرے تاڑے تے پر لا کے بیٹھا ہے، سینسر آئے جانے تاڑے دماغہ تے اس ٹائم کہ اینا دے دماغ چھو ایسی گل نہ بیٹھ جائے کہ جڑی عید والے دن کسی مسلمان میں جا کے خوشی دے سکتی۔ اس ٹائم بار والے تے پر نہیں اسلام تھا، وہ تانوں عمل سمجھتا ہے کہ تسی اللہ دے دین دے سپاہی اے مسئلہ تو ڈر ہے۔ آپ جتنے مرضی عبادت کر رہے ہیں نا گھر چ بیٹھ کے، وہ تو کوئی ڈر نہیں، وہ کہتا ہے اپنے واسطے کلا لگا ہے۔ انہوں علماء تے تانے جیسے بندیاں تو ڈارے جنہ دین سن کے آگے بچا، جنہ دین دسنا ہے تانے تو ڈر۔ اس واسطے مسلمانوں جدو امام علی مقام دے آنا پاک ماننے والوں یہ عید الاضحیٰ قربانی دی دید ہے، جنہوں بکرا عید بھی کہندے جے، عید الاضحیٰ بھی کہندے جے۔ مگر عزیزاں میں من عرض کرنا چاہ رہا میں پہلے میں جملہ ہے تو شروع کروں گا خطبہ عید الاضحیٰ دے اندر میرے مدنی کریم آقا نو ماننے والوں، میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں، کون کہتا ہے کہ 10 قربانیاں نہ کرو، 1 قربانی کر لو تے 9 قربانیاں دے پیسے کسی غریب نو دے دو، کسی یتیم نو دے دو۔ میرے مصطفیٰ نے آخری سن لو قربانی 100 قربان کیتا ہے، ساری کائنات تو بڑھ کے میرے مصطفیٰ کو اللہ نے علم دیتا ہے، میرے نبی دا اللہ نے ٹریکٹر آتا ہے، اور میرے نبی بھائی محمد کتاب والے حکمت لے کے آئے نہیں۔ میرا نبی سب تو زیادہ غریباں دا بھلا سوچنے والا ہے، عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرا نبی تے مومنا واسطے حریص بن کے آیا وے، ہر والے امتی خیر ماندا ہے۔ اللہم رب ہب لی امتی، اللہ میری امت نو معاف کر دے، ہر والے منگیا تے امت واسطے منگیا ہے۔ اس نبی نے جناب جی 100 قربان کیتا ہے۔ عرض کرتا پیا میں کہنا دی حدیث میرے نبی کریم نے 100 قربان کیتا ہے، یہ مطلب ہے قربانی والے دن سب تو محبوب عمل اللہ دے رستے دے اندر قربانی کی جائے۔ مگر عزیزان من ایک برملاس سیکولر اور لبرل لوگان میرا پیغام ہے کہ تو مسلمانہ تے بات کرنا ہے، جدو اپنی جشن بہارہ تے خرچ کرنا ہے وہ تو تینوں فضول خرچی نظر نہیں آندی، جدو ہولی تے خرچ کرنا ہے وہ تو فضول خرچی نظر نہیں آندی، جدو اپنے جشن بہارہ پتنگ بازی تے خرچ کرنا ہے وہ تو فضول خرچی نہیں آندی۔ دین تے تے تو ایہو فتوے لانا ہے، جدو کرسمس آندا ہے وہ تو فضول خرچی نظر نہیں آندی۔ راتی لکھاں کروڑا ارباں ڈالر لگاندے جی، ہر مذہب دا بندہ کوئی مچھلیاں ذبح کر دیندا وے، جناب سمندر شروع کر دیندا ہے، کوئی یہودی مرغیاں نو پتھراں تے مار کے ذبح ختم کر دیندے نہیں۔ ہے جی ساڈا مذہبی تہوار ہے، اس واسطے عزیزان من اسی ظلم نہیں کردے، اسی ایک جانور نو جانور دے سامنے ذبح نہیں کردے، اسی جانور نو جانور دے سامنے ذبح نہیں کردے، اسی چھری نو تیز کرنے آؤں اور اللہ دی کلام پڑھ کے پھر اس نو ذبح کرنے آؤں، پہلے پانی دکھانے آؤں ان چارہ پانے آؤں، پھر جناب جی توڑ پھیر کے جانور نو ذبح کرنے آؤں۔ اس واسطے اسلام دے خلاف پروپیگنڈا نہ کرو، اور میری نوجوان نسل بیٹھی ہے سب نو پیغام دواں گا فیس بک دے تے ڈٹ کے اسلام دا نظر دفاع کریا کرو، ایک اللہ فیس بک تے شیئر کریا کرو تاکہ لبرل تے سیکولر لوگاں تک پیغام جاوے۔ قربانی فضول خرچی دا نام نہیں گی، مدینے والے دی جنت ابراہیم نبی دی ادا ہے۔ اور کہنے نے جی مہنگا جانور خریدن دی کی لوڑ ہے، میں سوال کراں گا خوبصورتی دا مول ہوندا جانور دا مول نہیں ہوندا۔ جنی چیز کسی نو سونی لگے اینو مین بازار چنگی عمر میں مثال نہ گل سمجھاؤں لگدی ہے، چنگی
अमर सूरज की दुकान च लाइटां लगियां वन उत्थे कपड़ा ते जुत्ती खूबसूरत लगदी है ओह जुत्ती कपड़ा चेर होर तो लवे ते 5000 दा है ते ओह मेन बाजार च जावे ते 10000 दा है उत्थे तेनों 10000 दा सूट चंगा लगदा है उत्थे फजूल खर्ची नहीं सूट ते 200 दा भी लग जांदा है सूट ते सिलिया सलाया 100 दा भी लंडे च लग जांदा है तू 10000 दा क्यों पाउना है इत्थे तेनों फजूल खर्ची नजर नहीं आंदी ते बच्चा 10000 महंगा ले लावे ध्याना जी एडा वड्डा महंगा लैन दी लोड़ की है असल च जानवर दी कीमत नहीं कीमत खूबसूरती दी है ते जिन्ना पैसा कुर्बान हो जाए अल्लाह दे रस्ते च कुर्बान होना है इस वास्ते मैं बड़ियां बातां जरूरी समझना भी क्योंकि कल वेले दी है फल मौसम लाए आज मसले नोट कर दे जाओ उलामा रब्बानी साहब दे मरकज जामिया रब्बानिया सल्फिया दे अंदर आज दोस्तों तुसी अमीर पैलेस मैरिज हाल दे अंदर आए जे और इनका खुतबा सुनते पे जे जिंदा दिलाने लाहौर शहर दे वासियों अर्ज करना चाह रहे अगला मसला बड़ा कीमती है जो मंडी जामे गली बाजार जामे आना मौलवी जी फोन कर दे जे रब्बानी साहब नासर मदनी साहब मसला दस दो एक कान टुटा देनी कान वड्डिया देनी सिंह भुरिया देनी ये दंद पूरे ने धोंदा है कहनी ये जनाब जी ये च लंगड़ा बन देनी सारे ऐप देखता मैं हाथ जोड़ांगा आज अपनी ईद दे मनने वालियां नूं जेड़े ईद पढ़ के बैठे जे खुतबे दे अंदर अर्ज कर जावां अपनियां भैणां नूं अपने भरावां नूं जेड़े पैसे लेके मंडी जाना कदी कल्ला बैठ के सोचिया जानवर च ऐप करना मेरे पैसे च किन्ने ऐप नहीं जानवर च ऐप करना है मेरी कमाई च किन्ने ऐप नहीं जानवर च ऐप करना है मेरी पैसे च किन्ने ऐप नहीं अर्ज करता पिया मुसलमानों एक कुर्बानी जज्बा हिसाब दाना है अपने दिल कुर्बान कर दो जानवर कुर्बान करना जे शिकवे कुर्बान कर दो अपनी कुर्बानी दे नाल अपने गुस्से कुर्बान कर दो अपनी कुर्बानी दे नाल दिल नरम कर दो कुर्बानी दे के इंसान को इज्जत मिलती है हजरत जनाब यूसुफ नबी सामने खड़े ने तेरा सारे भरा सामने हुई दाने दिन गोश्त मोड़ देना है तुम अपने भरावां दे वीरा गोश्त मोड़ देना है तुमना मैं तेरे गोश्त का भूखा नहीं गाओ हवेर पे राजा बैठा है तख्त सुल्तान बैठा है ते जुल्म करने वाले सामने ने कहते ने अल्लाह ना बुलावे ये मेरे बाबर जाया दे नाल लगदे ने जदवादी दा ने मन अर्ज करना चाह रहा मैं सुबारा भी 12वां ते रूह भी 12 ते जिक्र भी 12 दा ते चिट्ठी दे विच नाम पड़े ने 12 दे ते जेरे फौरन बच्चे आंदे ने मैनू लेके चलो तब भुल गया कीतां ते शिवरातां लोग घरां नूं आए ओ नहीं आउंदे फिर मुहम्मद जिन्हां नूं मौतां ले जाए कईयां पिछले साल मान दे पाप नूं पुछ के गोश्त वंडिया अज टप दे कोल बैठणगे अम्मा 10 किलो भेजना है बाबा 10 किलो भेजना है तेरे किड़िया फेरियां नूं भेजना है ईदां ते शिवरातां लोग घरां नूं आए ओ नहीं आउंदे गड्डियां पर परदेसियां दियां तुर गईयां मंदरां ते पर जेड़ी गड्डी तुर गया बाबा तो अज तक मुड़िया नहीं उन्हां बसां ते सीटां तो कदी मुड़िया नहीं वापस आउंदियां टिकटां कदी नहीं लेके आए सै जोड़ संगत दे वेखे आखर विथा पईयां है सै जोड़ संगत दे वेखे आखर विथा पईयां जिन्हां बाजों चट नहीं सी लंघदा शबरा याद न रहिया 10 बकरे लवे 5 लवे 3 लवे एक यतीम बलीदियां दे बूहे ते बन आया कर एक यतीम भलेवियां दे बूहे ते बन आया कर एक बेवा वीरा बहन दे बूहे ते बन आया कर एक अपने बूहे ते रुपा करे वीरा कल सुन मैं 15 कुर्बानियां लईयां और मैं सारे रिश्तेदारां नूं कह एक ले जाओ कहंदे नहीं जी इत्थे रिपा करया जे कसाई दा काम भी तुसी करा दो किने बैठे जे तानू ऐ नसीहत दे गल दसी है तुसी भी इहदे ते अमल करया जे मैं लफ्ज़ दसन लगा है वीरा वीरा तेरी कुर्बानी तेरे दिल ते बच्चे पता नहीं कबूल होवे कि ना
दे मुंह ते पाना में सवेरे उठ के रस्सी पड़ के गली च निकल जे रोज लोग पूछन ओए गरीबो गरीबो किथों लिया गरीबो कहन साडी मां कुर्बानी लई ए फरिश्ते खुश हो तेरा बच्चे अजीब ते खुश हो जाएगा पर जेड़े बिना बच्चे बैठे कुर्बानी दा गोश्त मर्जी नाल फड़ के जिन्नू मर्जी दे मां ने डकदी बाप ने डकदा पर जिंदर मां ते बाप तुर गए चाचे दी कुर्बानी नूं एक लत फड़ के दे के वखावी किसे बेली नूं उन्हां आखना पुत्तर रख दे कसाई बनाएगा बंदे हुंदा तेनू छापर च पा के दवावे क्यों बड़ा लफ्ज कहन लगा वे रोंदे आवे किशरे के बुए ढो लेंदे बिन मावा दे कामी टुकड़े खो लेंदे अपनिया मावा वाले खां कोई लेंदा है जितनियां अखां शबार ने ऐ जे कुर्बानी मापियां नाल वफा दा ना है कुर्बानी मापियां दे अदब दा ना है कुर्बानी मापियां के झुकन दा ना है कुर्बानी मापियां के लबैक कहन दा ना है ये पैगाम नजर थाओ ये मकतब की करामती सिखाए किसने इस्माइल को अदाब मर्दनी अपनी बाबुआ वाले थां कोई लेंदा नहीं उतरे मनो ते हर कोई पुतरा कह लेंदे मेरे कहते तानू कसम जिन्हां ते बाप होए जाके चाचे दी फ्रिज च मर्जी ना गोश्त रख के ही वखाया जे महीना रख के वखाया चाची कहेगी अपना गोश्त ले जाओ अपनी बाबुआ वाली थां कोई लेंदा नहीं उतरे मनो ते हर कोई पुतरा कह लेंदे फटे पुराने कपड़े मैनू टीवी ते सवाल कीता जरा 10 बजे लगना टीवी ते प्रोग्राम लाहौर न्यूज़ ते मैनू कहंदा जी ताड़ी पछमती किस तरह दी ते हुण किस तरह दी मैं एको ही जुमला कवांगा यतीमां दी ईद की हुंदी है मेरे बच्चों जाके बाबे नूं गले लाया जे मां नूं गले लाया जे जिन्हां दे मापे टुर गए 25 साल हो गए मेरे बाबे नूं दुनिया तो गए सानू पता ही दा किवें लंघदियां ने किवें मकान बनदे ने अज जाके बकरा ज़िबा करन तो पहला आके अपने मापियां नूं जफ्फा पा ला अपना नूं जफ्फा पा ला बाबे नूं जफ्फा पा ला और जुमला यही कहना है बड़े कोई फटे पुराने वेख मापे पुराने कपड़े पा के बैठे पुत्र सोने कपड़े फटे पुराने कपड़े तन ते हंडाउंदे ने भुखिया रह के लोग पुत्र जांदे ने बड़ी कटी जे मिल जावे ते खानी बादशाह वाल लाड आप लडांदी ठंडे साल लोग आखरी गल्लां ने ठंडे साल लोग खाने पै जांदे जद मापे कबरी तेरे ला लेंदे ऐ शेर दी को पढ़िया जाना शाम शाम घर नूं आउणा पै जांदा जद घर दा राखा कबरी तेरे शामो शाम घर नूं आउणा पै जांदा जद घर दा राखा कबरी तेरे ला लेंदा फिर दरवाजे तकण वाला फिर कोई लभदा नहीं मावा को कोई पुत दे नगरे जगदा नहीं अज जाके कुर्बानी करन तो पहले
نہیں ہے دل کرتا ہے تونا لا دینا بازو کٹ دینا پیر وٹ دینا وہ ہاتھ توڑ دیتا جڑے یوسف نبی نے چہرے سے لگے پر سامنے صرف بڑا اونچا ہے سامنے برداشت بڑی اونچی ہے جذبہ اثار بڑا اونچا ہے وہ اپنے براواں قربانی کرتا دیکھ کے نام خوش ہونے والے ہو اپنے براواں دیاں کوٹھیاں دا حسد کرنے والے ہو چاچو کرنے والے ہو ٹھونے کرنے والے ہو درانیاں جٹھانیاں جڑیاں ایک دوجے تے جادو کر دیاں ٹونے کر دیاں نی بہنا سدا بادشاہ عرش والے کول سدا سوخرش والے کولی بندہ بندے نو مارے نہیں مارتا نی بہنے اپنی قبر جہنم نہ بناوی اپنی قبر دوزخ نہ بناوی اپنی آخرت برباد نہ کری جادو نہ کرو ٹونے نہ کرو قربانیاں دو رشتے دار لف جاؤ جنا لف جائے گا میٹھا میوہ میری دیوے موڑوی وڈے کھاوے دین اسلام نو منن والا مڑ میری بن جاوے حضرت یوسف نبی سامنے نے کہندے نے تسی کنان چوں آئے جی اسی ابراہیمی ہے کہندے نے کنے بھرا جے اسی 12 اسی یعقوب پیغمبر دی آل اولاد کہندے نے 10 کوں آئے جے کہندے نے اسی ایک باغ کوئی چھاڑے انہوں بنیامین کہندے ایک 12واں کتے انہوں بغیار کھا گئے یہ ہے قربانی یہ ہے برداشت یہ ہے جذبہ احساس یہ ہے برداشت اے قربانی چی اسماعیل برداشت کیتا چھری تھلے لیٹے پتھر دے لیٹے باپ نے چھری رکھ دیتی ایسی برداشت اے جے برداشت اج تلوار بھی کولے تخت بھی کولے دنیا دی بادشاہی حضرت جناب یوسف نبی 80 سال بلا شرک دے غیر نبی رہنے اور 80 سال بادشاہ رہنے حضرت یوسف علیہ السلام نبیوں کے بادشاہ بلا شرک دے غیر 7 سال وزیر رہے 80 سال حکمران رہے 87 سالہ دا عرصہ گزر گیا ذرا لفظ سنیا جے اج دا خطبہ عید الاضحیٰ یاد رکھیا جے کبھی کچھ کا بعد اج دی گفتگو ہوندی ہے ذرا لفظ سنیا جے درد والا حضرت جناب یوسف نبی آلے نے بارواں چھڈ آئے ایجو بغیار کھا گئے نے ایجو کہندے نے صبر ایجو کہندے برداشت آندے نے اچھا بغیار کھا گئے نے خدا کی جملہ سن والا ہے تیرے میرے ورگے ہوتے تے کہندے مار تو انہاں دی تونا لا دو ایسی برداشت حضرت جناب یوسف نبی صبر کر کے نبی لکھاں پیر پیری نو لگ دے تے چڑھ جاندے کئی کچے جڑے پکن لال محمد وہی کھاندے وڈے کوئی بڑا گوشت موڑے پیر پھڑ لوی پیرا نہ موڑی اسماعیل نبی نے باپ نہیں موڑیا آخری لفظہ دے دبا کراں گا خطبہ دا نچوڑ پیش کر دیتا ہے جناب یوسف نبی نے دس دیتا ہے او ویرو گلے نہ لگا کہندے نے نہ دی حال عالم تم ما قال تم بے یوسف او قافلے والے یوسف دے بارے کی جاندے انہاں دے پیراں تلے زمین نکل گئی ایک بڑا پیچھوں دی ویکھ کے آندا ہے اندر ویکھو تے صحیح ایدیاں اکھاں کھا گئی ورگیاں لگدیاں نے توبہ لگدیاں نے ہیری بابے ورگیاں نے ہتھاں دیاں دتیاں منہاں نہ کھولیاں پے گئے ویر وی آندے لڑے ٹھیاں باواں گلے نوں ہوندیاں اوئے اج ٹھیاں باواں گلے نوں لے آؤ اوئے اج جفے پا لو اج بھراواں نوں جفے چ لے لو بہناں نوں لے لو ماپیاں نوں لے لو او چھڑ کے کلے چھڑوے تے ساری دنیا ایتھے ہی رہ جانی ہے آندے نے ویر ویراں نے رتی ہوندے ویر ویراں دیاں باواں اوئے پاپ سراں نے پتہ نہیں زندگی دی آخری جا کے گلے شکوے ختم کر دے آجے ویر ویراں نے رتی ہوندے شریف تے پڑھ کے دیسی عزیز تے صلاح کر لاگے آج یاسر پانی صاحب دے کول نہیں نظر آ رہے آج قبراں چ ستے نے حضرت علامہ صاحب آج قبراں چ ستے نے کتنے تیرے بندے کاری الیاس صاحب کتنے ستے نے میں تینوں ایتھے جملہ کہن لگا بڑے بڑے ویر ویراں نے دھرتی کو صلح کوئی نہ کرائے آپ بھی جا کے آج جفے پا لاؤ اسماعیل
نبی گردن رکھ سکتا ہے تو اپنی انا دا بت نہیں توڑ سکتا اپنے غصے دا بت قربان نہیں کر سکتا رب بڑے بڑے کہہ لگائے سامنے بڑے گلو والا جملہ ہے اللہ جانتا جتیاں پاواں گلے نو آ گئیاں آدھے نے کالو آئی نا گلانتا یوسف او پچھر والیا کہتے یوسف نہیں آدھے آنا یوسف آدھا آخی میں یوسف میرا برا بنیامین پیرو دسو بابے دا کی آل آدھے بابے دیا کرنا بات چو پہلو سارنل کی کرنی ساڑھے نے ادھرے پاڑیاں سانو یاد نے آدھے ویرو کلے لگو میں کادے کرنے لینے او پیار تے پسر دیا دستا تے نہیں لپا جڑا تاڑے کلے لگ کے ملے آئے تے رہی کل بدرے دی میں کادے بدرے لینے میں تے تانو کوئے جی معاف کر دیتا سبحان اللہ یہ قربانی سے تم نام کی کرتے ہو نے کالا یا بنیا انی ارا بالمنامی انی اصباحو کا انظر ماذا ترى میرے نالو میرے مکانو میری بلائی میرا چانو میرے آدھیریا میرے سونے چنو میرا دکھا بائیے گھٹن تیری ہے چھری میری ہے سنو والا بھی نبی ہے دسن والا بھی نبی ہے کل کوڑی ہے انداز مٹھائے ایسی بدلا پیرو پتھر سکتے یا چھری سکتے پتھر سکتے نہیں چھری سکتے چھری پتھر کر دیتی ہے آج پتھرہ میرا لگائے میرے قربانی کرن کے جا کے فرما پہ نراز نے سن لو نار جو مننا کا آجر نے ملی یہاں بابا جی کہنے کالا یا باتی اے ماتا بولو مالا یسمعو ابا جی جنہ دی تسی پوجا کر دے نہ سن دے میں نہ ویب دے میں نہ کسی دی گل کر دے میں نہ کسی دی مردی مشکل کشائی کر دے بابا جی جائی کوئی گناہ سی اللہ ہے کہ وہ دا کوئی شریک نہیں لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ایک رب پورا حال پوچھے ہاتھ کھڑے کر کے لبیک اللہم لبیک یہ پڑھ کے میں نے دعا کرانی ہاتھ کھڑے کر کے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک ہاتھ کھڑے کر کے لا شریک لک اللہ تیرا شریک کوئی نہیں اونچی اللہ تیرا اونچی یہ لفظ میں کشوا دینا آپ کو اللہ تیرا شریک کوئی نہیں اے جتنے بیٹھے نے آنے نے تیرے کیا کوئی نہیں انہوں معاف کر دے مالک میرے سمیر سب معاف کر دے مالک میرے سمیر سب معاف کر دے مالک میرے سمیر سب معاف کر دے مالک جتنے بیٹھے ہوئے اپنی توحید دی برکت نہ معاف کر دے تیرے نبی نے مارا کھا دیا نہ ارجن نہ گواہ اور سنا پترو اور قربانی کا گوشت ماں باپ سے مشورے سے نہ تقسیم کرنے والوں یہ ہے بابا نہ ارجن نہ گواہ جو نہیں منی یہاں ابا جی دوارے واسطے رہے باغ لگے رہے میں جتھے بھی رہاں گا کلیاں چے فٹ پاتھاں تے ٹکریاں تے جنگلاں چے جتھے بھی رہاں گا میرے والوں تانوں ٹھنڈیاں ہواواں ہون گیاں اللہ نے کہا خلیل ماں پر دی پتا پر توڑا پوتا نہیں تے تھوڑا تھوڑا بال تمہیں دی کوڑی ہوندی اثر ہوندا وچ میاں کر دیا دنیا کہتے ہیں آج مل پالا گا اوٹھے پتھر اگر سینی کی دی ایتے پتر چھری اگر سینی کرے گا آلا یا بنیا انی ارا بالمنامی انی اصباحو کا انظر ماذا ترى
کیا بیان کروں میں، مجھے تو آپ کے دل کے اندر کی بات سناتی ہے، کیونکہ بندوں کو جلدی بڑی ہوتی ہے۔ اللہ کے لیے ہمارے پاس ٹائم نہیں رہ گیا، اللہ کے لیے ہمارا جینا نہیں رہ گیا۔ جاتے مولا دی محبت روز روز بھی لبدی، کیا پیش کروں تجھ کو، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے اور یہ جان بھی تمہاری ہے۔ گیا ہے
کم کر لیا ہے اسا اپنا کم کر لیا ہے تو باپ ہوندا یار ہوندا حق ادا کرتا ہے میرے پتر ہوندا ادا کرتا ہے میں بے نیاز ہوندا ادا کرتا اللہ نے اپنے محبوب نو حضرت اسماعیل علیہ السلام جو پیدا فرمانا سی آج پوری دنیا کے اللہ نے کیا جا اسماعیل ابراہیم علیہ السلام جا قیامت تک تالیاں داما زندہ رکھا دا اتنا پالا پئی جن مرضی علی ناسی لندی بے وقت مبارکن بہدن للعالمین جاؤ جڑا کام تعمیر کیتا جے لوگ کی مستری کار بنا کے ٹوٹ جاندے اجڑ جاندے نے ٹوٹ جاندے نے جڑا کار پیو پتر نے بنایا ہے قیامت تک کے آباد رہے گا یہ تو اٹا لاؤن والی آن کے ٹھون والا کوئی نہیں اللہ کو دعا ہے اللہ عمر کی توفیق عطا فرمائے سبھی نے مان کے پوری طاقت سے میرے ساتھ مل کے یہ تکبیر پڑھنی ہے کوئی خاموش نہ رہے اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر سبھی کی آواز ذرا حال میں گونجے اللہ ان کی ساتھ والوں کے جتنے عزیز فوت ہو گئے ان کی قبروں کو جنت کا باغ بنا دے سبھی نے اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اور جتنے دوستوں نے گوشت بننا ہے نا یہ بھی اپنے آپ پیس پوس دے رہے ہیں غریبان زیادہ دینا کلو تو کٹ نہیں کسی دینا تاہمیں کہہ دی ہانڈی پکے یہ ضروری نہیں کہ پورے ملے چی بننا جنہوں جبو دی ایک ٹائم دی ہانڈی پکے اور کوشش کرو فریجاں دی قربانی دو تو غریب تاکہ کر گوشت رکھنا آ جائے نا تو وہ دی ٹاکی لا کے رکھ لو تو یہ نا کو بھی بتایا جائے جدو تاری فریج نہیں کھلے جاتا تو گوشت بھی نہیں کھلے جا سکتا غریب کا گوشت اپنی فریج رکھو اسی کھاندے ہی رہندے جے غریباں دے تے رحم کھاؤ آج دے دن تے سارے رحم کھانا میں انشاءاللہ خطبہ عید الاضحیٰ تاکہ سامنے جو گزارشات پیش کیتیاں نے میں دعا کرنا ہے اللہ اس خطبے کو قبول فرمائے اللہ پاک حاضری قبول فرمائے بھائی مرک انشاءاللہ جمعہ جڑا نا کوشش کر رہے ہیں کہ ایتھے وقتی تو شروع کریے روانیہ مرکز وسیع کریے کوئی جگہ نال مل جائے اور صابری صاحب اور سارے ساتھی افضل صاحب بیٹھے نے اللہ سب دیئے محنت قبول فرمائے ایک میں کاری ضرور کراں گا آصف صاحب مخلص ساتھی جڑے جے وہ کہہ رہے ہیں مخلص ساتھی سونا ہوندا جے پاسے دا جنوں مل جاوے وہ غریب نہیں ہو سکتا جنوں مخلص یار مل جے تے اونج جنے بیٹھے جے اج خصوصی دعا کرنی آپاں ساڈے ماپے جڑے ٹر گئے نے اللہ قبراں دے نوں دا پاک الحمدللہ رب العالمین واللہ